बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुरू को पोस्ट ट्रांसक्रिप्शनल मॉडिफिकेशन मुख्य लेक्चर मग वेल्यू ट्रांसक्रिप्शन ट्रांसक्रिप्शन मग दिता वेल्यू चेक केल्या डीएनए ने जूड शी मेसेंजर आरएनए विथ द डीएनए द डबल स्ट्रँड ना जमंगसा जोडशेवे दे मेसेंजर आरएनए द मेसेंजर आरएनए व न्यूक्लियर पोर बंदिरोजी साइटोप्लाज्म ता राइबोसोम सब अटैचमेंट कई वट सफर वो तो प्रोत दे The nucleus of the cytoplasm therazi. What's the post-translation, transcription? Matlab the transcription is to have a modification. Razi. Kapa di farm ke pray dama, nai 5 prime de, nai 3 prime de, nupa di nucleus ke enzyme de. Awagata vele ki ki nucleases. Aw phosphatases. The enzyme de. कपदी फॉर्म की उरी दारी ने टोटे टोटे कड़े भाई माते ब्रेक कई द इनिमीज दी इट स्प्लिट्स स्प्लिट्स आरएनए आरएनए दा स्प्लिट कई दी तो वजन बा द आरएनए प्रोटेक्शन कॉल पकारी जो प्रोटेक्शन ही उशी नो प्रोटेक्शन वेसिंग की गोरे वरता चकले प्रोटेक्शन को मां मिसाल पतावर जवाय मां चिदा जमा सरदे मैसेंजर आरएनए जा आसा दापी मौजूद दी पदे बांधी कोडांस न्यूक्लियोटाइड दी मतलब ए ओ यू ओ सी ओ जिस पटोल मौजूद दी सही ना दाई थ्री प्राइम शो दाई शो फाइव प्राइम वस ददी की केफिंग और टेलिंग केपिंग से तेरी की टेलिंग से तेरी केप मतलब एडिशन ऑफ केप एडिशन ऑफ केप बहुत द केप जमुग सही सेवन मिथाइल जी टी पी द केप शो सही द जोड़ से चैनल द सेवन मिथाइल जी टी पी या जी ट्रिपल पी वो की था सेवन मिथाइल ग्वानीन ग्वानीन ट्राइफॉस्फेट दे सही था ठीक शो उस देखो कुरे शबास चकल केप वो लगे वर्ता दिदे प्रोटेक्शन वॉश दिदे केप द्व फंक्शन दी यो हुई दे आर एन ए लवर को प्रोटेक्शन यो बल इट इज रिकग्नाइज्ड बाय राइबोसोम चिपकम मैसेंजर आर एन ए पास केप निश्चित का ना राइबोसोम में ना ट्रांसलेट कर मतलब दबा मैसेंजर आर एन ए बलर्ड राइबोसोम था साइटोप्लाज्म तो बस बस तुझे बस ट्रांसलेट में का मुझे ट्रांसलेट करा दो अब तो पास सच पास पास मतलब केप ना केप देने मैसेंजर आ रहे ना पारे वो पास थे लेकिन वो कस चिकन दे कॉलेज तरह जी अलग दे कॉलेज जले कि यार कार्डवा खाया कार्डवा के बस राजा कार्ड निश्चित बस मिंद शिरात ले द करेंगे चिकला मैसेंजर आ रहे ने साइटोप्लाज्म तलाड़ शिरा वो सुम और तो कुछ पास रहता खाया دے پاس بھائی سیون میتھائل جی ٹی پی مطلب دا خبر ہے روغ دے پیک دے چاور تے سویل نہیں دی کپاس ور سنے سبد لگی پروٹین مت شے رحمت شے ساری دا میسنجر رنے مت شے رحمت شے او سمات گڈ پروٹین جوڑ کی دو بہ مس پولڈ پروٹین جوڑی گی بہ بہ سڑے رو رانی کی بہ میوٹیشن دے ددی دو جنا ہگا میسنجر آ رہے نے دے جس چکے اپنا ہی رے بو سوم باغا ٹرانسلیٹ کینا سو دے میتھائل دے سیون میتھائل جی ٹی پی دو اہم کاری او پروٹیکشن کی دے چا نیوکلیز او فاسفیٹیزز نا دویم بس کار کی دویم بکئی دیو پاس تے چار بارے پاس تے دے میسنجر آرنے را پار چتا چاس سیون میتھائل جی ٹی پی نہیں رہے بوسو میں ریڈ کئی مطلب رہے بوسو میں ساری نہیں ایکسیپٹ کئی نہ بیا بڑا دے ٹرانسلیشن نکی گی یو بس ٹیل لگے گی سیو ٹیل لگے گی سیون میتھائل جی ٹی پی ٹیل لگے گی کیپ لگے گی دویم بدی تے لگے گی ٹیل ٹیل بھائی پولی اے ٹیل اے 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 دس تے 30 نوار دا 500 نیوکلیوٹائڈ پر سو کوئی تے 200 پر نیوکلیوٹائڈ مختلف قسم خبر خلق کی صحیح دا ठीक शो तो सो 200 ना 500 पूरी बोली कर प्लीज गिव मी एडेनिन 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 इट्स योर व्हाट टेल को बोली दिस इज कॉल्ड टैलिन द रिटैलिन करते रहे सिर्फ जस्ट प्रोटेक्शन उस आरएनए प्रोटेक्टेड शो उस पर तो सोक से वेले पे न्यूक्लियस की निशी खब सेफली बचा तो वरे सीगी राइबोसोम तो वरे सीगी अल्फा के बच्चे कम दे पे इनिशिएशन पर बिया पे इनिशिएशन फैक्टर माने हला बैट चिकलो से केप वो चिकलो से केप नहीं बियावा دا چکل سیکوینس راځي دا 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 کیپنگ اوټر جکن مګوي پیوکریاټک سیل کې پیوکریاټک
سیل کے وای خبر کریا ٹیچر دا کیپنگ نو ٹیلنگ نکی گی ال دا ہو ال ڈی چکم دس جوڑے گی نیوکلیس تا لینا نو بس پسائٹو پلازم کے ڈائریکٹ شیز جوڑ شوی دے تو دے دے کیپنگ نو ٹیلنگ ضرورت نشتا البتہ پروکریا ٹیکسل دا وسن تو بسنگ پتہ لگی چلے کدا میسنجر ار نے رو دے چھوڑ تے سی ویلی ندی پتہ وی سیکوینسی لکا زمایما چے دا زما سے میسنجر ار نے شو دے 3 پرائم شو دے 5 پرائم شو رائے بوسم میں ہلا ٹرانسلیٹ کئی چکر بدہ من یو سیکوینسی سیکوینس تے ویلے کی گی اے جی جی اے جی جی یو اے جی جی اے جی جی یو اے جی جی اے جی جی یو دس از کالڈ شائن ڈیل گارنو سیکوینس ڈیل گارنو سیکوینس یا شارٹ لیئر اس ڈی سیکوینس بھی کہہ سکتے ہیں تو پروکریاٹک سیل کے بعد میسنجر آر این اے میں نے کہا شائن ڈیل گارنو سیکوینس نو ٹرانسلیٹ کی گی پھر سے اپنا ولی بے انس ٹرانسلیٹ ہے زکر چیز پتہ لگی مات شے اور مات شے ہوا نہیں سو دا پیکنگ دا سیلنگ پاس بدو پروکریاٹک سیل دا ایم آر این اے سن صحیح شائن ڈیل گارنو سیکوینس چکلا پسٹارٹ کے چکلا پسٹارٹ کے چکم اولی او نیوکلیوٹائیڈ دی او اے جی جی اے جی جی یو چیدہ نو نبیریٹ کے دس از کال شائن ڈیل گارنو سیکوینس پر تیویلی کتاب سے نو میں بنے کی صحیح ہے بلے زمان سرے آر این اے سپلائسنگ آر این اے سپلائسنگ مینز ریمووال آف انٹرانس فرام ریمووال آف انٹرانس فرام میسنجر آر این اے فرام میسنجر آر این اے از کالڈ آر این اے سپلائسنگ مثال پتہ اور گورے بڑھتا منگوائی دا زمان سے جین دے اور دا جین دا پروکریاٹک سیل لے پا پروکریاٹک سیل کے دا ارنے سپلائسنگ کی ضرورت نشتر ہے صحیح نا دا پروموٹر ریجن شو دا شو ٹرمینیٹر ریجن پا دے مینز کی ایکزان انٹران ایکزان انٹران ایکزان انٹران وست چل دا دے چی دا انٹران خو نان پانچ پل پارٹ دے مینز نان کوڈنگ دے دا نان کوڈنگ پارٹ تی ریموف کو اور صرف کوڈنگ پارٹ پریدما دیتے ہوئے لکھی گی آر این اے سپلائسنگ سو دس یو مثال بطور چدا زما سے مثال بطور بند شو ٹوٹل دا سے میسنجر آر این اے پچیس ہے کہ زما سارا انٹران دے اور پچیس ہے کہ سارا ایگزام دے دا سے دس مثال بطور دا ریڈ زما سے شو انٹران او دا مرا سے انٹران شو دا بلیک را سر شو ایگزام او ایگزام او ایگزام دسی کار کار وارما چدا تیری موکو چداری وہ کوما دل تب لگے گی پھر صرف انزائم سپلائسیوسوم انزائم دی تب لگے گی سنرفس دا یو انزائم شو دا بل انزائم شو دوانا سائر تب انزائم اٹیچ کو دی تب لگے گی ایس این آر این اے سنرفس دا جوڑے سنرفس وہ تب لگے گی شارٹلی دیز آر بیسیکلی رائبوزائمز دیٹس چیز دا سر رائبوزائمز دی دیٹ کٹس this intron from the gene dusse bo gida besira ka ki dusse besi ki ra ka ki dusse besira ka ki matlab das wire should se zibera ka ki tik shum da baland bir to wal wal jangi ki aw da part pati wapas dusse bahar ta uzi sai na no dusse besi gore asal ki sida exam shira sa double exam shu aw the mains le mecha kam le da intron bahar ta da si uzi اس چکم دا باقی آر این اے دے دبا یہ اسے شیوا بس انزائم بکار کے آر این اے لائے گیز ڈی این اے لائے گیز کو رہن دے آر این اے لائے گیز ٹھیک شو دیتا پرائس تمنگ ٹیلرنگ ہم ورڈ ٹیلرنگ ٹیلر سا کار کے ٹیلر کپڑا کٹ کیوں بیٹھتے ہو کرنے منگ ہم بس کٹ کو بیٹھتا مو کرنے کٹ دیا زے پزے ونم جکم دیدا چڑلا وہ سو کلی دیجی نے منٹرا نو اس تو دیجی نے موس نو ٹول دغنا مشے اس تن ٹرن صرف پانچ تل پارٹ میں پرو صرف کوڈنگ پارٹ میں پرے کو دو جتے ویلی کی آر این اے سپلائسنگ ہوتے ویلی کی اس تری بس امپورٹنس کرا یو خدا زمن سے شوکے آر این اے ورلڈ ڈومیننس آر این اے ورلڈ ڈومیننس مین دل کر یو ہڈی این اے دے ڈی این اے صرف جینیٹک میٹیریل سٹور کئی ڈیٹا بینک دے بس اسٹوریج کر دے رہے تھے کھے دے کب مس تغشے پیرنگ شوئی واپس ہی پروف ریڈنگ کئی
ډي ان اي پولیمریز 2 خو مطلب چې ډیټا خراب وای نه وس ار ان اي پولیمریز په سلیکشن کې مطلب ارډر او کمانډ نه چا دی ار ان اي ار ان اي چې کوم ته پوزل پارت لري کوي صحیح پارت به پری دی نو ځکه ولې کې ار ان اي ورلد ډومیننس چې ار ان اي پوزل دغه لري کوي دا انفارمیشن او کریکټ انفارمیشن پی دی وس چې خلک وای کورس ایولوشن خلک ایولوشن شوی دی مخ شادوګان چې کوم دی مخ انسانان شادوګان د شادو نه انسان جوړ شوی دی د شادو په باډي باندې هیرز وو په ټول وجود باندې هیرز وو په شادو کې ټیل وو هغه جین څه په انسان کې ټیل وو هیر ولې نه راځي تاسو ورته وایي ار ان اس پلایسینګ شوی دی دی جین به کې دی چې په شادو کې باډي باندې هیرز جوړول په شادو کې به ټیل راخې جاو وس ماده لګي کو ایولوشن وو وس په انسان کې په ټول صرف په سر باندې ټیل وکړي په ګیر باندې ځي په مخ باندې نور د انسان په وجود باندې شادو په شان زیات وختان نشه که غوپس لاسونو په مرټو پړ ځ باندې وختانی نو خو انسان باندې نشته وای نشته شیز د منځه تللې نو انشینت ریمین شوز چې د انشینت ریمین نه مخکې به کار کاو وس کار نه کوي ایولوشن خو ګریجوال پروسس دا ګور ډیر وخلی ایولوشن کړو نه نالي سل کالو دو کالو دا کسی په نشته 200 کال اٹ ٹیکس 1000 ایئر اپ ٹو اٹ ٹیکس اے ایرس بس ڈار ون ڈار وی نکلی هغه وای و چې کله د شادو د برین نه انسان برین جوړی کې ټیکس 1 میلیون ایئر دا خو څه کمار سره ده زه خو په یو ځمن جوړی لټ کاوی نشم خو څه چل ول بو سکو نو ټیک شو نو دې ته ویل کیږي ار ان اے سپلایسینګ ته ویل کیږي چې کله مونږ انټران لري کو او لیوینګ ایگزام اونلی وس دی ار ان اے چې کم د انټران منټران لري شو او صرف تست پاتې شو ایگزام پاتې شو دیس از کال میچورټی ار ان اے ایم ار ان اے دا اوس میچور میسنجر ار ان اے شو وس په کوم ځای راځي چاته سایټوپلازم ته رایبوسوم ته او کیسه بوله جوړیږي د ټرانسلیشن لپاره ان شاء الله بل کلاس په زموږ می پات ټرانسلیشن باندې ٹھیک شو جنیٹک کوڈ پکے جنیٹک کوڈ آڈ لکھے ہوئے تھے تو کلاس فسٹ ایئر بایولوجی کی چیپٹر نمبر سیکنڈ تھا سو کہ بایولوجیکل مالیکیولس پر بایولوجیکل مالیکیول کی پر پلے لسٹ کے آلریڈی جنیٹک کوڈ پرو دے خپل تاسو کا تلے شي تھینک یو سو مچ مغفل دوگان کی یاد ساتي د خپل ځان ډیر زیات خیال ساتي د لوی الله پامان